مولا کائنات مولا علی مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت دا بھی کچھ حصہ میں پڑھنا ہے آپ دی شان دے بارے کچھ عرض کرنے اور اس تو علاوہ خوش پیغامات قلیل وقت اندر توانوں دینے اللہ تعالی دی ذات میرا پڑھنا پڑھانا قبول فرما کے ہم سب دے واسطے ذریعہ نجات بنائے اللہ تعالی دل دماغ روح نو شر شیطان تو اللہ تعالی محفوظ فرمائے اللہ تعالی دارین دے ساتھ ساتھ ہم سب نو بہرا بر فرمائے ان الذين امنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا پکی گل ہے وہ لوگ جڑے ایمان لے کے چنگے کم نہیں کرتے رہے اللہ انہاں دی محبت لوکاں دیاں دلاں وچ اللہ انہاں دی محبت لوکاں دیاں میں سادہ جا ترجمہ کر دیتا ہے لوڑ کونے کو ٹائم بڑا تھوڑا ہے اللہ کہندا جڑے میرے حبیب دا کلمہ پڑھن والے بن گئے پھر انہاں تقوی دی چادر نو اوڑھ لیا انہاں دی محبت لوکاں دیاں دلاں اندر پاشڑنا میں صدقے تے قربان جاواں قاضی ثناء اللہ پانی پانی تفسیر مظہری والے لکھ دین فرماندے نے کہ اس آیت کریمہ تو مراد جڑا مصداق ہے نا او پہلی ہستی حضرت علی مرتضیٰ دی ذات حضرت علی مرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی ذات ہے کیونکہ حضور فرماتے ہیں کہ اللہ تعالیٰ نے میرے علی دی محبت میرے علی دی محبت مومن دے دل اندر پائی کدے دل اندر پائی ہے مومن دے دل اندر پائی ہے منافق دے دل اندر علی دی محبت نہیں آ سکتی یاد رکھو ایک پکی گل ہے حضور دا فرمان ہے فرمایا مومن علی تو بغیر رہ نہیں سکدا تے منافق علی دا ذکر کر نہیں سکدا اس واسطے کہنے لگے اس آیت دا مصداق او مولا مرتضی حضرت علی مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ ذات اقدس اور حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ میں صدقے تے قربان جاواں آپ فرما دینے قران مجید دے اندر جتھے بھی یا ایھا الذین آمنو توجہ کرے یا ایھا الذین آمنو یا ان الذین آمنو آوے یار علمی گلاں دے اندر توجہ کرنا یا ایھا الذین آمنو یا ان الذین آمنو قران اندر جتھے بھی آوے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ آپ فرما دینے اس تو مراد جڑی پہلی ہستی ہے نا او حضرت علی المرتضیٰ اور جناب ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کیونکہ وہ سابقون الاولون کی جو ہے ٹھیک ہے جی فرماندے ہیں کہ یہ سب تو پہلی جڑی ہے مصداق نے نا اس آیت کریمہ دیاں ان لفظ دیاں یہ ہستیاں مصداق نے اس کے بعد قیامت تک حضور دا کلمہ پڑھنے والے لوگ تھے ٹھیک ہے جی ایک چھوٹی بات نہیں مولا مرتضی رضی اللہ تعالی عنہ اپ ہستی نے کہ جنہ دی شان اندر قران دیاں سب تو زیادہ آیتاں جنہ دی شان وچ اتر گئی اور نبی رحمت صلی اللہ علیہ وسلم دیاں 500 سے زیادہ حدیث مولا مرتضیٰ دی شان اندر حضور نے بیان فرمائیاں نے انہاں وچوں 20 حدیثاں جیڑیاں صحیح بخاری اور صحیح مسلم سنن دے اندر ویکھو نا نبی رحمت صلی اللہ علیہ وسلم جنوں اپنا ویر آکھا حضور جنوں اپنا ویر کہہ کے دسو پھر پیچھے گل کیڑی رہ گئی ہیں فرمان تاقیف دنیا بلا کرا علی تو میرا دنیا دا بھی فرمان تے میرا اخرت دا بھی فرمان مولا مرتضی رضی اللہ شیر خدا میں صدقے تے قربان جاواں میرے کریم تلج پالا کا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا علی دی محبت مولا علی دی محبت میرے رب نے دنیا دے درختاں تے دنیا دے پھلاں نو جیڑا پھل میٹھا ہے سمجھو علی دی محبت دی وجہ تو میٹھا ہے تے جیڑا پھل کھٹا ہے او دے اندر علی دی محبت نہیں اس واسطے کھٹا ہے نمی گل سنو ذرا پتہ کا دس بار بلکہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جس وقت مولا مرتضیٰ فرماتے ہیں جس وقت یمن تک گورنر بنا کے مولا مرتضیٰ نو میرے نبی نے بھیجا تے اپ کتھوں ننگ دے جاندے تے حضور نے جان لگیا وصیت کیتی کہ علی جائے گا تے اہل یمن والے یمن دے درختاں تے پتھرا نو میرا سلام اپ جاندے نے تے جس وقت سلام کہندے نے تے اب کو جواب آندا علی تیرے تے بھی سلام ہوے تے مصطفیٰ تے بھی سلام تیرے تے بھی سلام ہوئے تے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم تے سلام تے میرے مصطفیٰ کریم دے غلاموں ایک دن نا فرشتیاں نے آ کے حضرت جبرائیل آئے تے دیگر فرشتے آ کے پاک علی دا بار بار ذکر کرتے حضور نے فرمایا کہ علی کیا علی نو کہ تسی آسمان والے بھی جاندے ہو اج کل سونے زمین والے کنا کو جاندے نے آسمان والے تے جاندے حضور فرمانے میں معراج تے گیا تے ہر نبی ہر فرشتے نے مینوں پوچھیا تے علی دا بولا
پاک علی رضی اللہ تعالی عنہ میں صدقے تے قربان جاواں آپ او ہستی کہ جنہ دی قرابت حضور دے نال اس طرح کہ حضور تے داماد وی حسنین کریمین دی دربار میں شیر خدا بھی نہیں ہاں جی اسد اللہ نے آپ کو ہستی نے کہ جنہاں نو نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے بے شمار القابات عطا کیتے آپ نو بے شمار اور کچھ خصوصیات ایسی کی نہیں کہ صرف آپ نو حاصل ہوئے کسی دوسرے سے آپ نو حاصل ہوئے میں اختصار کر رہا ہوں پھر مصطفیٰ کریم دے غلام آپ کی زندگی تک کوئی بھی پہلو لے لو بے مثل و بے مثال بے مثل و بے مثال ہے اگر بہادری بل چلیے تے ایک ہزار بندے دا مقابلہ کرنے والا عبد ود امر عبد ود نے 1000 بندے دا مقابلہ کرنے والا تے جس وقت پاک علی دے سامنے آیا تے ایک ہی تلوار ماری تے سر تو لے کے پیرا تک دو ٹکڑے تے خیبر دا قلعہ فتح نہیں ہوتا خیبر دا قلعہ فتح نہیں ہوتا اور اٹھ اس قلعے دے اٹھ یعنی کہ جڑا خیبر سن اٹھ قلعے سن اور سارے فتح ہو گئے جڑا مرحب ہے وہ فتح نہیں سی ہوتا تے ان تالی دن جنگ لگی رہی ان تالی دن جنگ لگی رہی ایک دن میرے قریب تلج پال آقا نے رات ہوا شام دے ویلے سر دے ویلے شام دے قریب حضور نے نا سے آباد پریشان ہے پتہ نہیں کی گل سارے فتح ہو گئے ان تالی دن لگی رہے فتح نہیں ہو رہا تو حضور نے بیان فرمایا اللہ اورتی انکا غدن فرمایا سے آباد سن لو کل چندہ میں انہوں دانگا کہ جیڑا اللہ نے بھی بڑا پیار کر دے اللہ دے نبی نے بھی بڑا پیار کر دے اللہ دا او محبوب ہے اللہ دے نبی دا او محبوب ہے انو اللہ دا نبی محبوب ہے اللہ رسول اللہ او دا بڑا پیار ہے بڑی محبت ہے ان اللہ رسول اللہ سارے صحابہ پیار کر دے سارے صحابی شان والے تھے عظمت والے سن صحابہ کہنے نے ساری رات جنہاں اسی ایسے کشم کشم کے اندر رہے کہ کل قلعہ بھی فتح ہو جانا آج تے کہنے کہنے یہ نبی کو تو دیوار کے پیچھے کہنے بنی میں کہے گی یہ ایک ہی ہے انہوں نے فرمایا کل قلعہ بھی فتح ہو جائے گا چندہ انہوں ملے گا میں صدقے تے قربان جامار سے آبادہ دے پاس آنے مجھے لگا کہ جناب ابو بکر صدیق انہوں ملے گا کوئی کہہ لگا عمر فاروق انہوں ملے گا کوئی کہہ گا عثمان غنی انہوں ملے گا لیکن صدقے تے قربان جامار کہنے نے حضور پر جس وقت صبح طلوع ہوئی نماز فجر تو بعد حضور نے فرمایا علی کتے میرا پرالی کتے سے آبار اس کی رسول اللہ اکھان دے اندر بڑی تکلیف ہے بیمار نے میں لے کے آؤں علی نو لے کے آؤں آپ اپنے جس وقت سامنے آئے اکھان تے بہت زیادہ تکلیف ہے علی اکھان تو آتا میرے قریب نبی نے لابتہ اللہ آئے میں صدقے تے قربان جاوا میرے مصطفیٰ کریم دے غلام ہو چکی میرے آقا دا لوا بے دہن لگا گے لوا بے دہن لگا تباد پاک علی دی آنکھاں بالکل ٹھیک ہو گئی نے بالکل ٹھیک ہو گئی نے میں کہنا اج مولوی کہندا نبی میرے جیسا میں نبی جیسا نبی کے بھی دو ہاتھ میری بھی دو ہاتھ نبی بھی کھاتے پیتے ہیں میں بھی کھاتا پیتا ہوں میں کہ بدبختہ مشلیت نکل کرنا ہے اگر مشلیت ہے نا شوق ہے جیسے میرے بیگم کی تو ناشتہ بنائے نا یہ چائے بنا کے تھرماس تیرے سامنے پیش کرے تے اونوں کہ لے آئے تل میں نوں چاہی دے کہ یہ کی کر لے کہ میں تھکنا ہے بوتھے تے تھپڑ پیاتے پھیر گئی انہیں کہنا بد بدہ مر نہیں تے بار جا کے مر ایتھے جا کے ایتھے کی کرنا ہی تھا اپنا تھوک سانو پلائے گا اپنا تھوک سانو پلائے گا وہ میں صدقے تے قربان جاما وہ تیرے میرے تھوک میں وبا گئے مصطفیٰ کے لواب میں شفا گئے میں اور تو چلے تو گرمی کی حدت بنے مصطفیٰ چلے تو عبر رحمت بنے میں اور تو سو سوچے تو گمان بنے مصطفیٰ سوچے تو وحی قرآن بول بول زوکر سبحان اللہ میں اردو سوچے تو گمان بنے مصطفیٰ سوچے تو وحی قرآن بنے میں اردو ملے تو ملاقات بنے مصطفیٰ ملے تو میرا قرآن بنے زوکر بول سبحان اللہ میں اردو ملے تو ملے تو ملاقات بنے مصطفیٰ ملے تو میرا کی رات بنے میں صدقے تے قربان جاوا میرے بلیا میں اردو قانون بنائے شدت والا مصطفیٰ قانون بنائے رحمت والا میں قلب مقدی مقا دے میں اردو
مسجد عبد الرشید تے جمعہ پڑھنا اے جوتے اتار کے آئے نبی عرش اعظم تے جاوے تے جوتے پا کے جاوے پھر کہہ دینا جیسے میری سرکار گئے گئے سب نہیں جی سارے پڑھو جیسے میری سرکار ایسا نہیں کوئی اب میری نگاہوں میرے پاک مولا مرتضی رضی اللہ تعالی عنہ آپ نے جھنڈا پکڑیا جھنڈا پکڑ کے جس وقت نکلے ہن او قلعہ جڑا 39 دنوں تو فتح نہیں ہو رہا ہن یہودیاں نو عیسائیاں نو بڑا مان ہے کیونکہ اے دا مالک مرحب ہے ایک رات پہلا مرحب نو خواب آیا خواب کی آیا کہ ایک شیر آیا اور شیر نے نا انہوں چیر پھاڑ کر رہا اٹھیا بڑا گھبرایا گھبرایا کہہ لگا ہی آج کا کہیں دا خواب نہیں آیا اپنے مشیر کٹھے کتے کے پیچھے کہہ لگا میں نو ان لگ رہا ہے کوئی میرے تے حملہ کرنے والا دوسرے کہہ لگے تو رستم زمائیں آج تک کو جمعہ جڑ کے رہنا مقابلہ کام نہ لاؤں گے تینا کتنی مقابلہ کرنا کسی دے اندر اتنی پاور ہی نہیں دیکھنا سارے کلے فتح ہو گئے تیرا قلعہ 39 دن تو فتح نہیں ہو رہا تیرنا کوئی مقابلہ کم نہ لا آئے ہائے اتنا مولا مرتضیٰ نے جدو چنڈا ملیا نا آپ چنڈا لے کے نکلے لکھے ہے میرے اپنا مفسرین اکرام نے محققین نے لکھے ہے کہ جس وقت چنڈا لے کے گئے تھے آپ نے چنڈا اینج ماریا تھے پتھر اتنے چنڈا ٹھوک گیا تے یہودی قلعے تے کھلو کے بلوں گے سنوں کہہ لگے وہ جڑا پتھر اتنے چنڈا بے ٹھوک دے کوئی عام نہیں اے عام نہیں میں صدقے تے قربان جاواں جس وقت او مرحب آیا نا سامنے مرحب آیا سامنے تے جس وقت مرحب سامنے آیا تے او کہہ لگا اے نا ایک طریقہ کار سی جدوں جنگ ہوندی سی نا تے جدوں کوئی بھی اپنے آمنے سامنے دے سن تے ایک دوسرے نو اپنا تعارف کران دے سن یعنی کہ مثال دے طور تے کوئی کہے گا میں فلانا قبرستان پر میں فلانا قبرستان پر چھڑیا میں اے کیتا میں او کیتا مرحب لگا اپنی گلا کہ میں چپو چپ ہو جا کہہ لگا تو کون ہے فرمایا میری ماں نے میرا نام حیدر رکھا ہے میری ماں نے میرا نام حیدر رکھا ہے اچھا لفظ شیر دینا عربی اندر 600 تو زیادہ معنی 600 تو زیادہ لفظ شیر دے معنی کنے 600 تو زیادہ مثال دے طور تے اسد میں شیر نو کہا جاندا ہے زرغام میں شیر نو کہا جاندا ہے لیس بھی شیر نو کہا جاندا ہے حیدر بھی شیر نو کہا جاندا ہے حمزہ بھی شیر نو کہا جاندا ہے ہیں بے شمار اے دے معنی تے محققین کرام نے بڑی بنڈ کیتی کہندے نے جس طرح انسان دی زندگی دی جدوں بچہ سی پہلے پھر جوان ہویا ہے تے بندا ہی ہے نا حالت بدل دی گئی اس طرح شیر دی حالت بدل دی ہے ہیں پھر ہن جوان ہویا ہن چاچا بن گیا ماما بن گیا باپ بن گیا ہیں اے کرم والا دادا بھی بن گیا یعنی کہ ہے بندا سی لیکن رشتے تے بدل گئے نے اس طرح کہندے نے شیر دے مختلف معنی نے کہندے نے جس وقت غار تے نا غار تے مزے نال بیٹھا ہوے غار تے مزے نال اے چڑیا گھر والے شیر دی گل نہیں اے جنگل دے شیر دی گل ہے جدوں غار تے بیٹھا ہوے نا تے مزے نال بیٹھا ہوے او تے نو کہندے نے اسد اسد کہندے نے جدوں شکار دا ارادہ لے کے جدوں غار تو باہر نکلدا ہے غار تو باہر نکلدا او تو اے زغم ہوندا ہے تے جدوں سامنے شکار ویکھ کے تے ارادہ کر لیندا کہ میں ہن ایدے وچ چلنا تے شکار وال تر پیندا ہے پھر اے زغم بن جاندا پھر کی بن جاندا ہے زرغام بن جاندا ہے تے پھر جس وقت شکار تے جبڑدا ہے نا شکار تے جس وقت چھال مار کے تے شکار نو پکڑ لیندا ہے پھر حمزہ ہوندا ہے پھر کی ہوندا ہے یہ حمزہ ہوندا ہے تے جس وقت شکار نو تھلے رکھ لیندا ہے شکار نو تھلے رکھ لیندا ہے تے تھلے رکھ کے جے اودا صاف بند کر دینا کہندے نے پھر اینو عباس کہندے نے پھر اینو عباس کہندے نے تے جس وقت شکار دے ٹکڑے ٹکڑے کر دیندے تے پھر اینو حیدر کہندے نے پھر اینو حیدر کہندے نے آپ نے فرمایا کہ سمتنی اسمی حیدرا فرمایا میری ماں نے میرا نام حیدر رکھا ہے آپ نے یہ تعارف کرایا نا انہوں نے فرمایا میری ماں نے میرا نام حیدر رکھا ہے آئے تے پھر دوسرے لفظ فرمایا سوچی کہ بہ گیا میں وہ ہی ہوں جنوں رات خواب اندر ویکھے
میں اوہ یا جنہوں راتی خواب اندر ویکھے اور اے جی اے ہزارہ بندے آدھے کلا برابر سی تے کہہ لگا میں سارا لوئے دا لباس پایا کتے تلوار لائیں گا میں تو نہیں جاندا اپنے تلوارے آ رہے ہیں آپ نے نا اس طرح سر سر تے لوئے دی ٹوپی پائی سی آپ نے اس طرح تلوارے آ رہے ہیں ماری تے دو ٹکڑے ایک ٹکڑا نکل جا پیا تے نعرہ ادری لگ گیا تے جس وقت او فرج او فرج دو سردار مر گیا تے پیچھے کی رہ گیا سارے دوڑے قلعے وال دروازہ بند کیتا آپ نے قلعے دا دروازہ امام سیوطی لکھ دین اسیاں بندیاں کولوں او کلا دروازہ نہیں کیا گیا تے آپ ایک ہاتھ نال چک کے تے ڈھال بنا کے جنگ لڑدے ایک ہاتھ نہ چک کے اودی ڈھال بنا کے مولا مرتضی رضی اللہ تعالی عنہ جنگ لڑتے رہے میں کہہ رہا ہوں کہ جیڑی چیز والی بھی آپ کی زندگی دے پہلو والے غور کرو بسم بے مثال ہے مولا مرتضی رضی اللہ تعالی عنہ دی ساری زندگی علم و حکمت نال بھری ہوئی ہے ایک بندہ آپ دی خدمت اندر آیا کہہ لگا جی اے دستار نال مینوں بڑا پیار ہے فرمایا ہاں بالکل پیار ہے کہہ لگا جی اے پیسے میرے کول نے پیسے نال مینوں بڑا پیار ہے میں بالکل سارے نوں پیار ہوندا ہے کہہ لگا جی اے مینوں اے کپڑا چنگا لگتا ہے مینوں ادھے نال پیار ہے فرمایا بالکل جیڑی شے بندے نوں چنگی لگے بندہ کہہ لگا جی گل تانوں اے پوچھنی چاہنا جیڑی شے نال مینوں پیار ہوے میں اس دی قدر کرنا اونوں سنبھال کے رکھنا تسی کہندے ہو کہ سب تو افضل کینوں اللہ نے بنایا فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم اللہ نے سب تو سونا بنایا انسان نوں کہہ لگا جی جے تو کہندے ہو سب تو سونا بنایا بھی انسان نوں سوں تے پھر اسی کی کرنے ہیں اے انسان جے تو مر جندا ہے اسی انسان نوں چک کے مٹی وچ منا مٹی تھلے نپ کے نوں آ جانے ہیں تے پھر اے چنگا ہویا چند دن تو بعد او اپنا کیڑے مٹی دے کیڑے شڑے آ کے جسم کھا چھڑ دینے اے پیار تے نہ ہویا میرے کول جڑی چیز محبت والی ہوے قدر والی ہوے اللہ نے سنبھال کے رکھنا اے کیسا پیار ہے اسی انسان نوں بنایا بھی سب تو اللہ سو تے پھر اینوں مرن تو بعد مٹی تے نپ کے آ جانے ہیں چند دن بعد کیڑے قبر دے آ کے کھا پی جاندے نے فرمایا او بلیا سارے نوں نہیں اٹھاندے او بول تے صحیح سبحان اللہ سارے نہیں کھانے کوئی ایسا خوشبو نہیں جدا ذکر قرآن اندر نہ ہوئے کوئی ایسا تر نہیں جدا ذکر قرآن اندر نہ ہوئے آپ نے فرمایا قرآن اندر ایدا ذکر موجود ہے کہہ لگا جس پر قرآن اندر سننا چاہاں گا آپ نے فرمایا حضرت یوسف علیہ السلام نے اعلان کی تنوں کو ست سال کا حسانی دیان والے دے ست سال بار چاہون گیا اس تو بعد ست سال سال پار چ نہیں ہونیا اس واسطے تیاری کر لو تے وزیر خزانہ کول آ گیا کہہ لگے حضرت پھر تے مر گئے پھر تے نہیں بچاں گے فرمایا کی ہوئے کی ہوئے آپ نے فرمایا کی ہویا تے کہہ لگا جی کنم کنج کنج زندہ رہاں گے سات سال سے کڈ لاں گے آخری سات سال کنج گزاراں گے آپ نے فرمایا سات سال جڑے خوش جڑے خوشحالی دے کہہ لگا پھر تے مر گئے فرمایا کی ہویا کہہ لگا کنک نوں تے گن لگ جاندے کیڑا کھا جاندے اسی کنج ست سال کنک سوال کے رکھاں گے جڑا جواب آپ نے دیتا فرمایا تزرعون سبا سنین عذابا فرمایا فما حسبتم فذروه فی سنبله الا قلیلا مما تاکلون فرمایا انج کرو جڑی کنک کھانی ہوے او کھا لو اونوں کڈ لو باقی کنک نو خوشی دے اندر رہن دو خوشی دے اندر رہن دو ایک گل جو ہی سنائی تے بندہ جن نے سوال کیتا سی پھر بولیا کہہ لگا جی عجیب گل ہے میں انسان دی گل کیتی ہے اس گندم دے گانے دی گل شروع کر لئی ہے آپ نے مسکرا کے فرمایا او تو سمجھیا نہیں دراصل انسان دی زندگی وی کنک دے دانے دی طرح ہے میں انسان
گندم دے دانے دی طرح اے تے اس دانے دا فرمایا انسان دا جسم گندم دے دانے دی طرح اے تے اے دے اوتے گندم دے دانے دے اوتے جڑا سٹا اے انسان دے جسم دے اوتے فرمایا اے عشق مصطفی محبت مصطفی الفت مصطفی محبت مصطفی آپ رحمہ دلیا عشق مصطفی دے سکتے اندر آ جا پھر قبر چلا جا نہ کیڑے کھان گے تے نہ بچھو کھان گے نہ کیڑے کھان گے نہ بچھو کھان گے تائیں تے کہنے آ کہ محمد کے غلاموں کا کفن بہلا محمد کے غلاموں کا کفن بہلا مولا مرتضی رضی اللہ تعالیٰ عنہ اس وقت نا آخری ویلا آیا فجر کی نماز تو پہلے آپ نے نہ اعلان کیتا کہ میں جامع مسجد فجر نماز فجر پڑھنی آپ نے 18 بیٹے کنے بیٹے 18 بیٹے یاد رکھو حضور دی ظاہری زندگی اندر آپ نے دوسری شادی نہیں کی تھی کیونکہ حضور دی وصیت سی حضور دی وصیت سی آپ نے دوسری شادی نہیں کی تھی پھر حضور دا جس وقت وصال ہویا ہے اور سیدہ فاطمہ دی زندگی دے اندر سنا کہ جنہ چہرے حضرت فاطمہ ہے نے ہر کسی نے اجازت دے دوسری شادی دی چار شادیاں مرد کر سکتے لیکن علی تو نہیں کر یہ پھر اختیار مصطفیٰ ہے گر قرآن کے اندر فن تو ما تاب لکم من النساء مثنی و ثلاث و رباع تو حضور نے فرمایا علی تیرے ہوتے نہیں ہے کہ ہم باقی ہوتے ہیں اللہ دے حلال حضور چاند تے حرام کرتے ہیں حرام نو چاند تے حلال کرتے ہیں یہ میرے آقا نے اختیار ہے بے شمار میں دلیلہ دے سکنا قرآن دیئے دے بچوں لیکن میرا اے موضوع نے پھر کسی قطع تھی میں صدقے سے قربان جامعہ حضور نے سیدہ فاطمہ تزہرہ رضی اللہ تعالیٰ عنہ دے مثال تو بعد مولا مرتضیٰ نے پھر شادیاں کھاتیاں تھے آپ کے 18 پھر 18 پھر پھر ایک گل کسی اور سنو گے حیران ہو گے آپ کے میرے پتر سننا ہونا بچوں کہیں دے نام تو نے سنا ما ایک دا نام ابو بکر بن علی ایک دا نام عثمان بن علی ایک دا نام عمر بن علی ایک دا نام زید بن علی یہ جڑے صحابہ دے آپس میں الیکشن پہ کروان دے انہوں نے بندہ پوچھے کچھ دشمنہ دے نامات نام رکھتا ہے بدبختو انجنہ کرے دے کچھ جوڑے تھا لے روحمہ تیری گل سنگی کہ قرآن بکھی اس حضور دے سارے صحابہ شان دے عظمت دے ہونا دے عظمت دے کیا کہہ لیں ساری زندگی تو شانہ بیان کرتا جائے تو حضور دے غلام دے تو شانہ بیان اس وقت نہ الیکشن کروایا کرو بلکہ مولا مرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے دے کئیان صحابہ نے فرمایا کئیان صحابہ نے بلکہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے دعا کی تھی اللہ دی بارگاہ میں یا اللہ میرے تے وہ مشکل ہی نہ پامی کہ جس مشکل میرے پوے تے میرے کل میرا ویر علی نہ ہو کوئی فیصلہ جو سر پاسے سے آپ پاڑ جانتے ہیں فیصلہ حضرت علی جو مرتضیٰ دی عدالت دیا کر صحابہ دے آپس میں حالانکہ خلافت کسی اور دی ہونی ظاہری طور پہ کسی اور دی خلافت ہونی لیکن کوئی بھی مسئلہ اگر مشورہ کرنا تو مولا مرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ کو آگے مشورہ ہونا اتنا کیونکہ ایک ترتیب اللہ دی ذات دی جائے وہ ترتیب دینا لیکن اپنا نظام حیات نظام کائنات چلنا اس وقت سارے صحابہ شان والے کہیں تھے ایسی کہنے ہیں کہ ہر صحابی یہ نبی ہے بولو ہر صحابی یہ نبی فاطمہ اور علی سارے سے آپ آؤں گے شان والوں نے عظمت والوں تے آپ جس وقت نا آپ دے 12 بچے نال نماز فجر میں اکتظار کر رہے ہیں نماز فجر پڑھا نماز دے آپ جس وقت نماز شروع کی تھی پہلے رکعت سورہ رحمان پڑھی
الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تقسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان القرآن ماذا دين دا جاوه بول دا جاوه فبأي آلاء رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان پہلی رکعت سورہ رحمان پڑھی دوسری رکعت کے اندر جس وقت آپ نے رکعت مکمل کی تھی جو ہی سجدے تے گئے نے عبد الرحمن ابن ملجم صف دے کول کھڑا ہے زہر الود خنجر لے کے دوڑدا آیا پہلا وار آپ دی گردن تے کیتا گردن تے کیتا دستی دوسرا وار اونے آپ دے پیڑ دی آنتلیاں کٹیاں آپ دے پیڑ تے کیتا آپ دے پیڑ تے کیتا پہلا وار گردن تے دوسرا وار اتے تک کہ پھر جس وقت انہیں حملہ کر دیتا صحابہ نے انہوں بڑی مشکل پھڑیا بے کئی صحابہ نے انہیں شہید کر دیتا اس وقت کیونکہ بے سر اس زمانے کا عالم سی اس وقت تے ویر ویکھو پاک علی دا جملہ ویکھ اس وقت جس وقت صحابہ نو پھڑ لیا صحابہ لگے نے مارن میں نہ مارو فست بھی رب بھی الکعبہ اللہ نے میں نے میری منزل عطا کر دی آپ نے رو کے دعا کی تھی مولا میرا شکر ہے تیرا شکر ہے جدہ دنیا تے آیا سا او دو اپنے گھر دا انتخاب کیتا سی ان دنیا تو جا رہے ہیں پھر بھی اپنے گھر دا انتخاب کیتا پھر بھی اپنے گھر دا انتخاب کیتا ہی میں صدقے تے قربان جاوا آپ کا دوسرا جملہ کیے آپ نے فرمایا لوگو امام حسن فرما بیٹا نماز پہلے پڑھو میں نو چھڑو پہلے نماز پڑھو میں تو چنگا پلا ہو گے نماز نہ پڑھیے علی علی دے نارے نارے ہم دے نال حب علی نہیں آن دی علی دا حب دار انہی دیر تک نہیں ہو سکتا جنہی دیر تک پاک علی دی سیرت نونا پنا کڑے پانے دے نال تے چار چار مہینے نانا لمیہ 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 رکھن دے نال ہم علی والے نہیں علی والے ایسے علی والے یہ پاک علی کی سیرت فرمایا بھئی پہلے مجھے چھوڑو پہلے نماز پڑھائی نماز پڑھا تو بعد آپ نے جس وقت میرے دوستو تیسرا اکی رمضان آیا آپ نے فرمایا مٹھا شربت دو مٹھا شربت مٹھا شربت جس وقت سوچا صاحب نے کہ آپ نے اپنے پاس منگوا رہے ہیں جس وقت مٹھا شربت آپ نے سامنے پیش کیا کہ میں منو نہیں پلانا میرے دشمن دشمن ہوئے لیا ہاں یہ سیرت تلاوت جتنے جانی بار بستر مرگ مرگ اپنا مرگ دے پچایا فرمایا انہوں نے انہوں پلاو آج تو سکے